ہونٹوں پہ تبھی سرورے عالم کی ثنا ہے، سب کچھ یہ میری ماں کی دعاؤں کا صلہ ہے، سب کچھ یہ میری ماں کی دعاؤں کا صلہ ہے، میری ماں پیاری ماں، میری ماں پیاری ماں۔ پاک محمد نے فرمایا کر لو خدمت ماں دی، جس نے کعبہ تک نہ ہووے وہ تک لو صورت ماں دی، جس نے کعبہ تک نہ ہووے وہ تک لو صورت ماں دی، تے ماں دا سایہ برکتاں والا، تے ماں جے رحمت رب دی، ہر شے بازاروں مل جاندی پر ماں نہیں کتے بھی لبدی، ہر شے بازاروں لب جاندی پر ماں نہیں کتے بھی لبدی۔ ماں تے باپ نے نعمت دوویں تے جگ دا مٹھا میوا، جس نے جنت دے وچ جانا، انہاں دوواں دی کر لو سیوا۔ ساڑھے 11 جمعہ کا اتوار ہے